بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اج ماشاءاللہ اتوار دا دن ہے تے 26 تاریخ ہے تے ذرا منڈی اج آئے آں، کیونکہ دو تن دناں بعد جیہڑا نا میں فروٹ منڈی والے اج کل آ رہیا، کیونکہ سودے بڑے مہنگے ہن تے تاں واسطے جیہڑا نا فیر ایہدے میں گھٹ آ رہیا۔ ہاں، سبز منڈی نے، سبز منڈی بہت ماشاءاللہ سستی ہیگی ایس ٹائم، بڑے سودے ایس ٹائم سستے ہیگے نیں۔ تے اوہدے انشاءاللہ جائی دا، روزانہ دی بنیاد تے سٹی دا، لیکن اج ایہدے وی آئے آں کہ ایہدے کی ریٹ شیٹ جیہڑا نا چلدا پیا، جیہڑے چنگیاں بھلیاں، کیونکہ امرود تہانوں پتہ ہے ہن سیزن دا امرود آیا ہے، دوسرا تاں ہے نہیں، سیزن دا امرود آیا ہے۔ تے امرود دے ریٹ the پتہ کراں گے کہ امرود کی ریٹ اج آ رہیا، ٹھیک ہے۔ باقی دوسرے جیہڑا نا میرے چینل تے ضرور گیا کرو، اسلم گرین لائف تے، اوتھے ہور ہور بڑیاں چیزاں آ رہے نیں، جیہڑا نا اوتھے لنڈے دا مال ایسا ایسا آ رہیا کہ تسی ویکھ کے حیران ہو جاؤ کہ لوکی آہندے نیں کہ یار ویکھ، ایہہ جیہاں چیزاں جیہڑے نا سٹے۔ تہانوں گودام ایسے ایسے دس رہے آں کہ کیہڑی کیہڑی جگہ تے ہن سستے مال، اوہ انشاءاللہ اسی دس رہے آں تے اوہ وی ویکھیا کرو، اوہ وی تہانوں پتہ لگے۔ اسلم گرین لائف، ٹھیک ہے۔ باقی جیہڑا چنگا ہے اوہ مہنگا ہے، جیہڑا چنگا جیہڑا کنے کو تک ہے؟ چنگا 2000 توں لگ کے 3000 تک۔ یعنی 180، 70، 80 پے جا رہیا ایتھے۔ زیادہ پے گا۔ زیادہ پوے گا، کیونکہ 16 کلو نہیں ہوندا۔ 14 کو کلو ہوندا ہے، اونج آکھن نوں کئی 18 آکھدے نیں، کوئی 15 وی آکھدے نیں۔ ہاں، صحیح گل، گل صحیح کیتی جے، صحیح گل۔ صحیح مین روٹین نال چلدا 12 توں 14 کلو۔ 12 توں 14 کلو۔ ویکھو جی، اوہ تقریباً جیہڑا نا 200 توں فیر اتے پے رہیا۔ 1200۔ اوہ تقریباً جیہڑا ہے نا، ایہہ 200 دے لگ بھگ ہی، کیونکہ وچوں نکلدا وی ہے نا مال، تے فیر اوہ 200 دے لگ بھگ جیہڑا نا ایس ٹائم اوہ پے جاندا ہے۔ جیہڑا 400، 400۔ ایہہ ویکھو جی، 80 دانہ 400 دی دے رہے، ٹھیک ہے نا؟ 400، 80 دانہ، 80 دانہ، 80 دانہ، برانڈ مجمع۔ ایہہ گیٹ اوہ ہیگا کہ جیہڑا مثال فروٹ منڈی نوں آندا نا گیٹ، اوہ ہیگا گیٹ، ٹھیک ہے نا؟ تہانوں پتہ کہ ایس ٹائم کیلا جیہڑا نا، کیلا سستا ہے، کیلا ایس ٹائم سستا ہے، 70 روپے، 60 روپے، 80 روپے جیہڑا نا کیلا ایس ٹائم جیہڑا نا سستا ہے۔ بھا جی، 80 روپے درجن کیلا ہے ساڈا۔ ہاں، ودھیا بہترین کیلا جیہڑا نا، اوہ بہترین چتری والا کیلا، بڑا مٹھا۔ لالا، مسمی کہ شکری؟ مسمی، پیور مسمی۔ اوئے ہوئے یار، بڑی وڈی وڈی لالا۔ لالا، میں کہندا ٹکیاں ہونگیاں۔ اچھا ویکھو، جیہڑی مسمی ہوندی نا، اوہدے مگر نا اک ٹکی بنی ہوندی، جیویں 1 روپیہ نہیں ہوندا، گول ٹھیپا ہوندا اس طریقے۔ لیکن جیہڑا شکری مالٹا ہوندا، شکری مالٹے دے وچ ایہہ نشان نہیں ہوندا۔ لالا، اج کی ریٹ ہے؟ اج 550، 520 روپے، 550، 500۔ 550، 520، ایہہ ریٹ، ایہہ 60 دانہ، 60 دانہ اور 48 دانے دا ایہہ ریٹ چلدا ہے۔ مت تسی دوسرا کہو، 48 دانہ، 60 دانے دا ایہہ ریٹ چلدا ہے۔ دوسرے جیویں جیویں تسی اگے جاؤ گے، 80 دانہ ہے، اوہ ہور تھوڑی سستی ہو جائے گی، 100 دانہ، اوہ ہور سستی ہو جائے گی۔ ایہہ ہوندا ہے کہ جیویں جیویں دانے ودھدے جان گے، اوویں اوویں اوہ چیز سستی ہوندی جائے گی، تے جیویں جیویں دانے گھٹدے جان گے، اوہ چیز مہنگی ہوندی جائے گی۔ حاجی صاحب، شکری ہے کہ شکری؟ کنے دا توڑا سر شکری دا؟ 1950 روپے دا۔ 1950 روپے دا۔ حاجی صاحب، ست اٹھ دھڑیاں تاں ہوئے گا؟ جی، انشاءاللہ اٹھ دھڑیاں۔ اٹھ دھڑیاں۔ ویکھو نا، 1950 روپے دا شکری مالٹا ہے، ٹھیک ہے نا، کیونکہ ایہدے مگر نشان نہیں ہے۔ اوہ نشان ہوئے گا، ایتھے نشان ہوندا ہے تے فیر اوہ مسمی ہو جائے۔ لیکن ایس ٹائم تقریباً جیہڑا ہے نا، ہاں، ایہہ مسمی، ایہہ ویکھو نا، ایہہ مسمی، ایہدے مگر نشان آ گیا نا، ایہہ مسمی۔ کئی لوکاں نوں فیر اس چیز دا نہیں پتہ ہوندا کہ مسمی کیہڑی یا شکری مالٹا کیہڑا ہے، ٹھیک ہے نا، اوہ وچارے خرید تاں لیندے نیں۔ ہاں جی، ایہہ مسمی دا دانہ ویکھو نا، مسمی دا۔ اوہ سر جی، شکری لجا کے وی نا لوکاں نوں دھوکے رکھ کے نا، اوہ کہندے نیں لے جاؤ۔ اوہ گھر جا کے کہندے نیں یار ایہہ تاں کھٹا نکلیا تے ایہہ ہویا تے اوہ ہویا۔ حالانکہ جیہڑا شکری مالٹا ہوندا، اوہ تھوڑا جیہا کھٹاس ماردا ہے۔ جیہڑی مسمی ہوندی، اوہ کھٹاس نہیں ماردی، کیونکہ اج ماشاءاللہ مال وی زبردست مال آیا، وادھو مال آیا ہے۔ اج ریٹ وی جیہڑا نا تھوڑا جیہا مناسب جیہے چلے ہوئے، ٹھیک ہے نا۔ اگے گریپ فروٹ، ایہہ گریپ فروٹ کنے دا سر؟ 500 دا۔ دانے کنے سر؟ تے 48 دانہ تے 60 دانہ موسمی۔ جیہڑا منڈی دا اج دا بازار ہے، 450، 400 روپے دی جالی۔ گریپ فروٹ وی تے موسمی وی 48 دانہ۔ ٹھیک۔ 400 روپے دھڑی، 400۔ 60 دانہ سر ودھ ہوئے گا۔ 60 دانہ۔ 550 دے رہے نیں۔ ٹھیک ہے۔ لالا، کنے کنے ٹوکری؟ ایہہ بھائی اگے وکدے نیں 2000 روپے دے، اج وکدے نیں 1700 دے، 1800 دے۔ کیوں، ایڈے جلدی سستے ہو گئے؟ ہاں جی، اگے نالوں سستے ہوئے۔ اچھا، سستے ہو گئے۔ ودھ گیا نا۔ ہاں، نالے ویسے، ہاں، امرود سوہنا اے لالا، سوہنا اے، سوہنا، سوہنا۔ ہاں، بلبل دے بچے۔ بلبل دے بچے۔ انار ایس ٹائم بہت مہنگا اے انار۔ 7000 دی، 7000 دی پیٹی میری۔ تے 400 اگے وکدا پیا اے۔ 400 ایتھے گاہک، 400 منگو تے کنے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ فروٹر دی گل کر رہے سی، فروٹر آ گیا ذرا تھوڑا جیہا آیا کچا پکا اے، ٹھیک اے نا، کچا پکا فروٹر آیا اے، پکا نہیں آیا۔ میں کہیا سر، ایہہ کنے دا فروٹر دے رہے او؟ ایہہ ویچنے 500 روپے دا۔ 500 روپے دا۔ اجے کچا پکا فروٹر آیا اے۔ صحیح اے، سجن تاں اودھر بیٹھے ہوئے۔ نہیں، اج کل کی بڑی دور بیٹھے جے۔ سجن ہونی ویہلے ہو گئے نا جی۔ ہاں۔ ویہلے ہو گئے نا، تے گاہک بہت ہی اے جی۔ اچھا، اچھا۔ اللہ دا شکر اے، اللہ تعالیٰ رب ہور تینوں دیوے، ساڈی دعا اے، ٹھیک اے نا۔ اور اج کل جوس والے آ رہے نیں۔ اج کل جوس والے آ رہے نیں۔ جوس والے آ رہے نیں۔ کی پیغام اے جوس والیاں واسطے؟ اسیں تے ایہی کہواں گے جی، بس ریٹ ودھاؤ تسیں اپنا، اسیں تے ودھا لینا، ودھانا اے۔ ساڈے تے پاسے کم تن کے ہو گیا، بارڈر بند ہو گئی۔ ہاں، صحیح گل اے۔ 500 دی چیز بنا لاں گے بوئی تہانوں۔ صحیح اے ادھر۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ دیکھو جی، ریٹ سن لیا جے، 550 منگدے نیں، 500 تک جیہڑا نا اوہ دے دیندے۔ منگدے 550 ہی اے، لیکن دے جیہڑا نا 500 وچ جیہڑا نا اوہ ضرور دے دیندے نیں سودا۔ ایہہ فروٹر آیا جے، ٹھیک اے، نواں مال، نواں پھل ساریاں واسطے، سب نوں مبارک۔ جیہدے انتظار وچ اے، اوہ وی انشاءاللہ آ گئی جی سر۔ 7000 دی کلو 48 دانے وکی اے۔ 7000 روپے 48 دانے۔ 7000؟ 7000 روپے دے 48 دانے، چار درجناں 7000 دے۔ اوہ کی ایسی چیز آ گئی سر؟ کنوں اے۔ ایہہ کنوں؟ ہاں، ایہہ 1200 دا فروٹر وکیا جی۔ ہاں، 12، اچھا، ایہہ فروٹر 1200 دا وکیا۔ 48 دانا۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا، زبردست ہو گیا۔ کام کرو اچھے والا۔ 2000 دا مرغے کھا کے نا منہ چنگے بھیجو، پیسے 1200 دے۔ پیار اے نا تہاڈے نال۔ گل اصل تسیں سکون نال پکڑ لینا، سکون نال پکڑ لیندے نا۔ دیکھو جی، جیہڑا چنگے توں چنگا اے نا، اوہ 2000 دا، لیکن جیہڑا عام روٹین وچ اے نا، اوہ بس نارمل جا رہیا اے، 1200، 1300، 1400، 1500، اوہ جتھے لگی پھبی اے، اوہ پکڑی جا رہیا اے۔ اوتھے کوئی اوہ معافی نہیں دے رہے، جتھے اے اوتھے سکون نال اوہ پکڑ لیندے نیں کہ لے بھئی ایتھے صحیح ریٹ لگ گیا۔ ٹھیک اے، باقی گاہک the routine, گاہک جیہڑا نا، گاہک بس اوتھے حساب کتاب نال ہی ایس ٹائم جیہڑا نا گاہک آ رہیا، کوئی اینا زیادہ گاہک نہیں آ رہیا، سٹولا اے۔ اگے ماشاءاللہ چھلی the rate پچھیے کہ چھلی دا ایس ٹائم کی ریٹ شیٹ جا رہیا۔ السلام علیکم۔ میں کہیا سر، کی حال اے؟ میں کہیا سر، اج کی ریٹ چھلی دا جا رہیا؟ 200 روپے دھڑی، 1600 دا من پیندا اے، 1600 دا من پیندا اے۔ اچھا سر جی، ایہہ جیہڑی مثال اے، کوئی بندہ بھیجے گڈی، تے اوہ تسیں خریدو گے یا اوہ آڑھتی خریدن گے؟ باہرلے بندے وی آئے نیں، باہر وی ملتان چوں وی چل جاندی اے۔ نہیں، نہیں، نہیں۔ کسے بندے نے کہیا کہ یار، اگر کوئی گڈی خریددا ہووے تے سانوں اوہ نمبر دیوے بھئی اسیں اپنی گڈی بھیجیے، مال ویکھ کے اوہ خرید لوے۔ اوہ بھائی جیہڑا مرضی خرید سکدا منڈی دے وچ۔ ہاں جی؟ منڈی وچ جیہڑا مرضی خرید سکدا۔ کوئی وی خرید سکدا اے۔ بولی ہوندی اے، آڑھتی بولی کراؤندے آ۔ اچھا، اچھا۔ 3 لکھ توں 4 لکھ دے وچ۔ نہیں، نہیں، مثال اے، عام لوک ایتھے لیاندے نیں کہ کسے دکان دے تھرو آئے گی؟ دکان تے۔ دکان دے تھرو؟ دکان، 94 نمبر دکان۔ دیکھو جی، ایتھے دکان دے تھرو آئے گی گڈی، اوہ فیر اگے بولی کرن گے ایتھے، ٹھیک اے نا؟ تے انشاءاللہ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ 5 لکھ تک۔ ٹھیک اے، 94 نمبر دکان دسی نیں نا؟ چلو میں پچھ لاں گا 94 نمبر دکان تے۔ ٹھیک ہو گیا جی۔ ویسے ایس ٹائم 200 روپے دھڑی وکدی پئی اے۔ تے اوہ اک دوست نے فون کیتا نا ساہیوالوں، تے کہندا یار صبح پتہ کر کے دسیں، تے نالے اوہ کسے دکان دا وی نمبر یا کوئی خریددا ہووے تے اوہ نمبر سانوں لے کے دئیں اوہناں مالکاں دا، تے فیر اوہناں نال اسیں گل کر لواں گے۔ دکان تے بس آ جاوے گڈی تے۔ ٹھیک ہو گیا۔ کارڈ ہیگا تہاڈے کول؟ اچھا جی، ویکھو بھائی ہوری نا آڑھتی the number دے رہے نیں، کسے نے اگر سٹا بھیجنا ہووے نا تے ایہہ دکان تے رابطہ کر لون، ٹھیک ہے نا؟ سر بولو، نمبر کی ہے؟ 0300 پورا، 4454590۔ دیکھو جی، ایس نمبر تے تسی جیہڑا نا رابطہ کرو اوہناں نال، کسے نے وی اگر سٹا بھیجنا ہے نا، مہر آصف اوہدا نام ہے۔ مہر آصف اوہدا نام ہیگا جی، ٹھیک ہے۔ تسی انگور دا ویکھ لو، انار نے ویکھ لو، سیب نے ویکھ لو، کیہڑی چیز نے تسی؟ بس اک چیز سستی ہوئی ہے۔ بارڈر بند ہون دی وجہ توں نا چیز مہنگی ہو گئی، کسٹم بہت زیادہ ہو گیا۔ ہاں جی، ہاں جی۔ رستے بدل بدل کے نا ڈرائیور آندے نیں تے فیر کرایہ تے لگدا نا، فیر چیز۔ تے جیہڑا ایران وچوں آندا، اوہ ویسے 4-5 دن آندا ہے۔ ہاں جی۔ اوہ بڑا مسئلہ پے جاندا ہے۔ باقی سودے جیہڑے نا فروٹ منڈی والے سائیڈ تے بہت مہنگے۔ اک چیز ہے کہ سبزیاں سستیاں ہو گئیاں، اوہدے مصالحے مہنگے ہو گئے، اوہدے مصالحے بہت مہنگے ہو گئے۔ ہور سر ٹھیک ہو؟ خوش ہو؟ سر، گریپ فروٹ دا کی ریٹ جا رہیا؟ گریپ فروٹ 450 روپے دا۔ 60 دانہ تے 48 دانہ موسمی؟ 500۔ ٹھیک ہو گیا۔ ویکھو جی، لالے ہوراں پکا ریٹ دے دتا ہے، ٹھیک ہے نا؟ ایہدے چ کوئی گنجائش نہیں ہوئے گی۔ جیہڑا اوہناں نے ریٹ دے دتا ہے نا، اوہدے چ کوئی گنجائش نہیں ہے۔ مت کہو کہ ایہدے وچ گنجائش والی، کوئی کہندا رہوے 450، 400، نہیں، اوہ غلط گل ہے۔ بیٹھو، بیٹھو۔ پکا ریٹ دسو موسمی۔ لے جی، تے موسمی آئی ہے، 475، 500 دے لگ وکدی پئی ہے۔ ٹھیک ہو گیا جی۔ جیہڑی چنگی موسمی۔ 48 دانہ، 60 دانہ۔ 60، 48 کوئی۔ تے گریپ فروٹ؟ ہاں جی، گریپ وی 4، 4.5۔ شکری وی آ گیا سر جی۔ شکری گریپ، شکری موسمی the rate اکو ہی۔ اک ریٹ ہوندا ہے۔ ہور ہن کم ٹھیک ہے کہ بس؟ شکر اللہ دا، اللہ دا کرم، اللہ پاک دا۔ بس گاہک نہیں ہے۔ بس گاہک بڑا گھٹ۔ نال ہی ہے جی۔ ہن گل پتہ کی ہے، اوہ بس نظام چلدے پئے نیں، اللہ پاک چلائی کے جاندا پیا۔ ایہہ تاں مڑ اللہ دی ذات، اوہ وحدہ لا شریک ہیگا، بندہ ایتھے کچھ نہیں کر سکدا جی۔ بس اللہ پاک۔ دیکھو جی، ریٹ اوہی ہے جیہڑا تہانوں اسی دسیا ہے نا، ریٹ اوہی 550 منگدے نیں، 500 تک اوہ دیندے نیں۔ 550 منگدے نیں، 550 تک اوہ، 550 منگدے نیں، 500 تک جیہڑا نا ایس ٹائم سودا دے دیندے۔ ہور سر کی حال، ٹھیک ہو؟ باقی تہانوں دسی دا ہے نا کہ نال نال ہر سودا دکھائی دا کہ جیہڑے جیہڑے سودے منڈی ہوندے نیں نا، اوہ وی تہانوں دکھائی دے۔ اچھا، ایتھے کڈھی ہوئی مونگ پھلی وی ہوندی جے، نال مکئی دے دانے وی ہوندے نیں، دوسرے ایہدا سورج مکھی دا بیج ہوندا ہے، یعنی کہ ایہہ وی مختلف چیزاں ایتھے ہوندیاں نیں، ٹھیک ہے نا؟ اوہ وی نالو نال جیہڑا نا ایتھے وکدیاں پئیاں ہوندیاں، چلدیاں پئیاں ہوندیاں۔ باقی کوشش کری دی ہے کہ ہر سودا جیہڑا نا پچھدے جائی دا، دسدے جائی دا۔